اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم اللہم صلی علی محمد وآل محمد۔ مومنین مسلمین امام علی رضا علیہ السلام ارشاد فرمینن جیندے پیراں دے وچ درد رہندا ہے، بہت زیادہ تکلیف اس امام علیہ السلام نے اس درد دا نسخہ بیان فرمائے۔ مولا فرمائے ہوں شخص کو چاہیے سورہ یاسین دی 78 نمبر آیت اور 79 نمبر آیت کو 40 مرتبہ زیتون دے تیل تے پڑھے، روزانہ اون تیل دے نال مساج کرے، انشاءاللہ مولا فرمینن اون دا اے درد ختم ہوئے سی۔ خالق اکبر امام علیہ السلام دے دسائے ہوئے طریقے دے مطابق عمل کرن دی توفیق عطا فرماوے۔ والحمدللہ رب العالمین۔